دعائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ الذی خلقنا فی امت الذی فاض رتبتوہ الی کعب کوثین و اکرمنا بولایت وسیعہ الذی ردت لہ الشمس مرتان وصلی علی القبلتین بجاہد بسیفین ورمحین وشرفنا بحب الزہرا اللطیف ذلت النساء العالمین بجالنا من الباقین علی مصاب الحسن والحسین وتسعۃ من ذریۃ الحسین الذین من بقا علی مصابہم رجح حسناته اعمال ثقلین باہم ائمت المشرقین باہ دات المغربین صلوات اللہ علیہم مادامت النیرین اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و واسطہ کل قائلین و قولہ الحق، بسم اللہ الرحمن الرحیم، و ما ارسلناک الا رحمت للعالمین، صلوات و بابا زبا محمد و آل محمد. حضرات گرامی، سادات و مومنین، سلام علیکم، تحفہ یا علی مدد. میں ناچیز نے اس ویلے جناب کی خدمت میں قرآن مجید 17واں پارا سورہ الانبیاء دی آیت نمبر 107 دی تلاوت دا شرف حاصل کیتا. کچھ لوگ کہندے نے شیعہ خوش ہوندے نے تے نعرہ حیدری لاندے نے، انہاں رسول دی شان دا پتہ کوئی نہیں. میں چند منٹاں وچ دسنا جو جی شان رسالت شیعہ جاندا کوئی جاندا ہی نہیں. سانوں رسول دی شان آندی اے، او شان میں کدی نہیں پڑھی جڑی ایک بندے نے مینوں سنائی. میں کہ رسول دی شان سنا، کہندا نور نبی دا ظاہر ہویا جویں سبزی وچ طوطا، رحمت دے دریا دے وچ مار گیا او غوطا. ویروال والے ہو، پینٹ پکو والے ہو، رسول دی شان پڑھنی ہے، نہ میں طوطا بنا کے سبزی کھوانی ہے، نہ بطخ بنا کے پانی تتراونا. نبی دی شان پڑھن لگا جڑی اللہ دے قرآن وچ، مصطفیٰ دے اپنے فرمان وچ، بلکہ 14 دے بیان وچ. اگر جے شیعہ سنی بھائیو میری مجال نے، میں مصطفیٰ دی شان پڑھ سکا، میرا پاک نبی ہوے، تبرانی شریف کتاب دا نام ہے جے دے وچ جبریل یا فرشتہ کہندا کلب تو مشار کلر دے بمغار بہا فلا مسجد رجب نفضل من محمد بن ولا مرا بیت نفضل من بیت بنی ہاشم. جبریل یا فرشتہ کہندا میں سارے فرشتیاں دا سردار ہاں، سارے تو تیز رفتار ہاں. جبریل کہندا میں مشرق مغرب تا گیا، پوری کائنات دا چکر کٹیا، سجدان جا کوئی خاندان نہیں ملیا، محمد مصطفیٰ جے انسان نہیں ملیا. چاچا جی، جی شان جبریل یا فرشتہ نہیں جان سکیا، میرے جی خاکی بندے دی کی مجال ہے اس رسول دی شان پڑھا. لیکن حسب استطاعت میں چار جملے آکھنے، اگے ایک مجلس میں تے پڑھ گیا، اج دوجی مجلس پڑھنا ہے. بسم اللہ بسم اللہ. پہلی شان والی گل تیرے میرے نبی پاک دی ہے، وے آدم تو لے کے عیسیٰ تک نبی، صرف نبی، حسنین دا نانا، ظاہرا دا بابا، نبیاں دا وی نبی، باقی صرف نبی ہیں. سونا مکی تے میٹھا مدنی سارے دا سردار ہے. دلیل میں تانوں قرآن ہی سنا ہے. پہلے نبی تے حضرت آدم علیہ السلام نے، پاک مصطفیٰ حضرت آدم نبی دے بھی سردار ہے. 14واں پارا ہے سورہ ہجر، میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان، بسم اللہ الرحمن الرحیم، انی خالقم بشرم من صلصال من حمئ مسنون. اللہ نے قرآن وچ حضرت آدم دا ذکر کیتا تے فرمایا میں آدم نو مٹی نال بناون والا. پر جدو حسنین دے نانے زہرا دے بابے دی ماری آئی، اللہ نے قرآن وچ مٹی دا ذکر نہیں کیتا. آواز قدرت آندی ہے، قد جا
تم من اللہ کے نور و کتاب مبین اللہ فرمایا مسلمانوں تواڈی طرف ایک قران کتاب پہ دی ایک نور مصطفی سجنا یاد رکھی جنوں اللہ مٹی نال خلق کرے اونوں آدم کہندے نے جنوں اللہ نور نال نور بنا کے دنیا تے بھیجی انہاں نوں محمد مصطفی کہندے پاک مصطفی تو بعد بڑے نبی یاد رکھنا حضرت آدم تو بعد بڑے نبی حضرت نوح علیہ السلام چھوٹے موٹے سٹاپ سارے چھڑ دینے نے چھوٹے سٹاپا دے نمبر پیو کدی رکیا سی نا میں کدی رکیا توجہ حضرت آدم تو بعد بڑے نبی حضرت نوح علیہ السلام جڑے 950 سال اپنی قوم وچ رہے تے تبلیغ کیتی مار کے صرف 20 بندے مسلمان ہوئے باقی لام یا بدھی سن حضرت نوح علیہ السلام نو جلال آیا حق چوک امت واسطے بدعا کیتی رب لا تذر ارض بن کافن ند یارا حضرت نوح علیہ السلام فرمایا یا اللہ میں تقریراں بڑیاں کیتیاں نے پر بے ایمان من دے نہیں اینا بے ایمان دا بیڑا غرق کر ستیا ناس من دے نہیں حکم دے پار مار کے ساری بتی تباہ کر دیں جنہیں بےمانا تمہوں زخمی کی خالق دا قرآن میرے دو ہاتھ چ تیرے میرے پاک رسول نے اپنی امت واسطے عذاب دی بدعا نہیں کی بلکہ فرمایا اللہ اما دے قومی پن ملا یا نمو یا نہ اس قوم تے عذاب نازل نہ کرے انہاں نوں ہدایت کرے انہاں نوں پتہ ہی نہیں میں کڈا کو بڑا رحمت للعالمین اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد مردہ باد نعرہ حیدری یا نعرہ ولایت جڑا امت واسطے عذاب دی دعا منگے او نوں اے جڑے وٹے کاکے رحمتاں دی دعاواں منگے پاک مصطفی اے اے میں جانے دی حالت پڑھ دے پہلے نبیاں دا ذکر کیوں چھیڑ دیتا تاکہ مصطفی دی شان نکھر کے سامنے آ جائے کیونکہ پہلے نبیاں چ تہاڈا میرا پاک نبی ایویں میں جویں پتھراں وچ یاقوت ہوندا ہے حضرت ابراہیم علیہ السلام تے بھی پاک مصطفی سردار ہیں پاویں اُتے دلم بجا ہیں پر وہی ذوالفقار رضی صاحب میرا پاک نبی اپنی جد دا بھی سردار ہے ایرما پارا کھول سورہ ابراہیم حضرت ابراہیم دعا منگدے نے بدن اپنی مبنی انا خود لکھنا یا اللہ منو تبری اہل بیت نو بتاں دی نجاست تو دور رکھی بتاں دی نجاست تو جڑا اپنی اہل بیت واسطے بتاں دی نجاست دی دوری دی دعا منگے انہاں نو ابراہیم کہندا اصل تو وہی تہرکم تے تہیرا کہہ کے جدی اہل بیت نو اللہ پاک رکھے انہاں نو محمد مصطفی کہے حکومت آئی ایک حضرت سکندر ذوالقرنین دوسرے حضرت سلیمان علیہ السلام حضرت سلیمان اللہ دا نبی پاک نبی سلیمان نبی دا بھی سردار سورہ نمل دی تلاوت کر دے شیعہ سنی پائی حضرت سلیمان علیہ السلام خالق دی بارگاہ عرض کر دنے ان عمل صالحا قرضا ہو یا اللہ میرا دل کردا ایسے نیک کام کرنا جیہدے نال تو خوش ہو جائے تو لیکن حسنین دے نال نظارا دے بابے دے بارے آواز قدرت آندی ہے والا سوف یعطی کا ربک فترضا اللہ کہندا میرا سونیا محبوبا میرا اج اللہ دا اے دل کردا تیرے تینیاں کو اتاواں کر چھڑے تا کہ تو اللہ تو خوش ہو جائے جیڑا آکھے اللہ تو خوش ہو جائے او سلیمان نے جنوں اللہ آکھے تو خوش ہو جائے زہرا دا پاک بابا ہے موسیٰ نبی دے بندے بڑے گن گاون گاندے بولو نعرہ حیدری یا علی سنی بھائیو موسیٰ نبی دے بندے بڑے گن گاون گاندے نے چھوٹا نبی نہیں سی اے چاچا جی اللہ نال بھی گلاں کر اج تک کسی دی وزیر اعظم نال گل ہوے لوگ کہندے نے انہوں نے چھیڑنا دی وزیر اعظم نال گل تے جدی اللہ نال گل ہوے بندہ چھوٹا ہونا اے موسیٰ کوہ طور تے اللہ نال پنڈ مکو والے ہم کلام ہون جاتا جا موسیٰ علیہ میقاتنا قرآن گواہ ہے موسیٰ آئے ہمارے پاس ہم سے ہم کلام ہونے کے لیے موسیٰ اللہ نال گل کرن جاندا آپ ہی ٹور جاندا کوہ طور گل کرن آپ جاندا ہے لیکن حسنین پاک دے پاک نانے دے بارے آواز قدرت آندی ہے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حوله لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر جڑا آپ اللہ نال گل کرن جائے او موسا
موسیٰ کلیم اللہ جدے نال گل کرن واسطے اللہ کول بلایا ہے وہ گل سمجھ چ آ رہی ہے